لله رب العالمين. عید قصیدہ نعت قوالی اور تقریر سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں. شکریہ. والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. أعوذ بالله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ونبيه ونبينا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. تمام حضرات محبت دے نال، ذوق و شوق دے نال، ادب و احترام دے نال، میٹھی آواز تے میٹھی زبان دے نال جے کو اللہ حضور دی محبت دتی ہے، بولن دی طاقت دتی ہے تے او با آواز بلند کوئی زبان خاموش نہ رہے. مل کے میرے نال حضور علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام دے گجرے پیش کرو اونچی آواز دے نال: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے. ساکو آسرگن میٹھے مدنی دے جو کو حضور دا آسرہ اچھی ہے کہ سبحان اللہ. آواز بلند آکھو سبحان اللہ. ساکو آسرگن میٹھے مدنی دے ساڑے حال تے کرام ہزار تسر صدیق عمر عثمان علی او ساڑے حامی چارے یار تسر ہوسی کہر دی گرمی وچ معاشر دے اڈو جلوہ گر سرکار تسر
جندے سہرے تابش گاندے ہیں اندے لب ہل سن بڑے پار تھی سن جندے سہرے تابش گاندے ہیں اندے لب ہل سن بڑے پار تھی سن رشید حقانی صاحب سبحان اللہ اللہ تعالیٰ کو سلامت رکھے بڑی مہربانی وسدے رہو آباد رہو ایک دفعہ آنکھو جا سبحان اللہ جے دین اسلام بلند کیتا او سوہنا نام حسین جے کو ہر فرقہ سلام کرے او سوہنا نام حسین او جندہ ہر مذہب وچ شوق رہے او عشق دا جام حسین او جے نسل بچائی باب آدم دی او پیر امام حسین دل خوش تھے تو آنکھو جا سبحان اللہ اچھی آنکھو جا سبحان اللہ بل بھی آنکھو جا یار سبحان اللہ حسین حسین تا ہر کوئی آنکھے پر حسین تا شے کوئی بھئیے قدر حسین دا عربی جانے یا ذات خدا دی صحیح قدر حسین دا بی بی جانے تے جے شام دی قید نبھائیے قدر حسین دا زہرا جانے او جے تھنج حسین کو لئیے ہاتھ چمکے ملکہ جنت دے توجہ کر مسلمان وہ جنا کربلا دی جناب والا واپسی سے یہ مدینہ طیبہ دی سرزمین ہے حضرت امام زین العابدین گھر کے اندر آرام فرمائیں دستک دیتی دروازے تے ایک جوان آیا ہے آنکھو جنا آپ نے دروازہ کھولے جرا ڈٹھے نے سامنے اکبر دا قاتل کھڑے لیکن آپ چپ تھی کہ واپس گئے من کے اپنی جناب والا پھپھی سین حضرت زینب پاک ون کے عرض کی تنے توجہ کر مسلمان کے آنکھیں نے ہاتھ چمکے ملکہ جنت دے آنکھاں درداں دے سلطانے جے سانگ مری علی اکبر کو اج او سادہ مہمان اندی شکل کو دیکھ کے یاد آندا میں کو کربل دا میدان معلوم تھی دے اجا ہن پیا لندے میرا اکبر ویر جوان بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ پڑھو سارے صلو علیہ وآلہ سبحان اللہ سبحان اللہ حمد و صلاۃ دے بعد میرے نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت و علماء اہل سنت پیارے بزرگوں اور دوستو اللہ رب العالمین دا احسان عظیم کہ اللہ رب العالمین نے سکو اج دی سونی تے بابرکت محفل سجاون دی توفیق عطا فرمائی خلاق کائنات مالک عبد الصمد احسان عظیم کس مالک کائنات نے سکو اج سیدنا امام حسین دی یاد وچ اے چھوٹی جی محفل بناون دی توفیق دتی دعا کرو اللہ ساری محفل قبول فرماوے اللہ امام علی مقام سیدنا امام حسین دا صدقہ تمام بیمارہ کو شفا کاملہ عطا فرما حضرات محترم چند منٹ دی حاضری زیادہ لمبا چوڑا ٹائم نہیں محبت دے نال باسو انشاءاللہ فقیر بھی کچھ عد کرے سی دعا کرو اللہ حق آکھن دی توفیق عطا فرماوے تہاڈے سامنے اللہ رب العالمین دی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دی وچوں
ایک چھوٹا جہا حصہ تلاوت کیتے، دعا کرو اللہ رب العالمین سکو قرآن دی محبت عطا فرماوے۔ خلاق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین اپنے سونے محبوب دے فرمان تے عمل دی توفیق دے وے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرمیندے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات۔ خلاق کائنات فرمائے انہاں کو مردہ نہ آکھو، انہاں کو مردہ نہ سڈو جڑے اللہ دے رستے دے اندر اپنے جانا قربان کر وینن، اللہ دے رستے دے اندر شہید تھی وینن۔ ہاں اللہ سیاں انہاں کو مردہ نہ سڈوں، انہاں کو مردہ گمان نہ کروں تا کیا کروں؟ خلاق کائنات فرمائے بل احیاء، بلکہ او زندہ ہیں، او زندہ ہیں، ولیکن لا تشعرون، اور تہاکو انہاں دی زندگی دا شعور نہیں۔ حضرات محترم، اے تا اللہ دے رستے دے وچ اپنے جانا قربان کرن والے محبت والے حضور دے غلاماں دی اے شان ہے۔ توجہ کر، بدر دے مقام تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑا واپس آون لگن، بدر دے کنویں تے جڑے کنویں دے اندر کھوہ دے اندر کافراں دے سر سٹے گئے ہن، میرے پاک نبی اس کھوہ تے کھڑ کے جڑا انہاں کافراں کو مخاطب کیتا، توجہ کر ذرا نقطے دی گل ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمائے اے کفار مکہ، اے کفار تسا رب دا وعدہ سچ پاتے، میں تہاں کو آدھا ہم اللہ دے سوا بتاں دی پوجا نہ کرو، اللہ دی عبادت کرو۔ اج اللہ دا وعدہ سچ پاتے وے خلاق کائنات تہاں کو رسوا کیتے۔ تو عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کی تھی یا رسول اللہ، یا حبیب اللہ، کیا مردے بھی سن دین؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمائے اے مردے نہیں، اے تہاڈے پیراں دا کھسکار بھی سن دین، اے تہاڈی آواز سن سکدن مگر بول نہیں سکدے۔ مسلمانوں او تا کافر ہن تے جڑا اللہ دے رستے وچ حضور دی غلامی وچ آ کے اپنی جان قربان کرے، اوندا کیا مقام ہو سی؟ دعا کرو اللہ سمجھان دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، موضوع ذمہ لگائے شہادت حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ، کوشش کرے سا دعا کرو، بڑا اوکھا مضمون، مشکل مضمون ہے، اللہ رب العالمین صحیح معنی پڑھن دی توفیق دے وے۔ اللہ رب العالمین ساکو بھی کربلا والیاں دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ توجہ ہے، جاگ دے بیٹھے ہو، اللہ تعالیٰ کو سلامت رکھے۔ ایک دفعہ درود پاک پڑھو ذرا اونچی آواز دے نال۔ السلام علیکم یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ اللہ نبی کریم دے دیوانے ہو، توجہ فرماؤ، خلاق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین دا قرآن اعلان فرمے دے۔ اللہ رب العالمین فرمائے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ مالک کائنات اعلان فرمائے جڑے اللہ دے رستے دے اندر اپنے جانا قربان کرونین، اپنے جناب والا گردنا کٹا دین، اللہ دے رستے میں شہید تھی ونین، انہاں کو مردہ نہ سڈو، انہاں کو مردہ گمان نہ کرو، بل ولكن لا تشعرون۔ اللہ دا قرآن چنگا لگے تو اچھا کو سبحان اللہ۔ آؤ نبی کریم دے دیوانے او خالق کائنات دا قرآن فرمے دے او زندہ ہیں، بلکہ تو کو انہاں دی زندگی دا شعور نہیں۔ آؤ مسلمانوں، خالق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین نے شہید دی بڑی شان بنائی ہے۔ آؤ ذرا توجہ کرو، کربلا دے مقام تے چل رہے ہیں مسلمانوں، اور میرے پاک امام علی مقام سیدنا امام حسین دی تا کربلا دی سرزمین تے قربانیاں دیتیاں۔ آؤ مسلمانوں، جدو دا محرم الحرام دا دیا ہے، میرا پاک حسینی میں ہتھا تے چاہ کے لال کھڑا دے دے، مگر چہرے تے ذرا بھی ملال نہیں آیا۔ خلاق کائنات اللہ رب العالمین دی تقدیر آواز دیتی، حسین ہاں سناویا آدھے مولا تیرا احسان ہے جو میں نے قربانیاں پہ قبول پیا کرے نہ ہے۔ یا اللہ سبحان اللہ، ایک عشق تیرے دلوڑے تو مگر
گدا ون میں دیندا ویسا نہیں حسین کو کوئی تھوڑے اکبر نے سا تے میں اصغر دیسا جے ہو بھی ہور دلوڑے چڑھ سانگ تے پڑھ قرآن سنے سا رنگ لگسن دوڑے چوڑے شالا بس دے رہو مسلمانوں توجہ کرو ہوں جڑا منظر پیش کرنا چاہاں آؤ مسلمانوں واری واری میرا پاک حسین قربانیاں پیش کیا کریں دائے او توجہ کر مسلمان جڑا حضرت امام حسن دی نشانے حضرت قاسم کو جناب والا میرا پاک حسین خاک کربلا دے سپرد کر کے میرا پاک حسین جڑا خیمے دے اندر واپس آیا ہے جو خود تیاری کرا کربلا دے میدان دے اندر ونیا رب دے رستے اپنی جان قربان کرنا اوے مسلمانوں توجہ کرو جرا میرا پاک حسین خیمے دے اندر تشریف گھنائے کیا دے 18 سال دا کڑیل جوان گبرو جوان ہے آؤ مسلمانوں ہتھیار لا کے تیاری پیا کریں دائے جرا میرے پیر حسین اپنے پتر کو ڈٹھائے میرے پیر فرمائے میرا اکبر کیوں تیاریاں کی تھی آدھے بابا جدے آنو محمد گئے بابا میں اڑھائی وینا او جنتے قاسم عباس گئے میں بھی اڑھائی وینا میں کوئی اجازت دے وہ اے مسلمانوں ہوں ذرا توجہ کر ذرا میرے پیر اپنے پتر دی شکل لٹھیے پاک امام علی مقام مسئلہ دی داڑھی بھی لٹھیے میرے پیر مسکرا کے فرمینے لے داڑھی پوندی پتران دی تے دل خوش تھی دے پیو مادا اور تیری سونی داڑھی لکھی اکبر ہے لکھ احسان خدا دا اور تیری مسوی پھٹی اے اکبر سونا آ گئے پیغام کا زادہ اور تیرے پیو دی مرضی ہور وے اکبر تقدیر دا ہور ارادہ توجہ کر مسلمان اولاد والے بیٹھے ہو جرا میرے پیر سنیا اکھاں چنیر لڑ پین پر میں نے میرا پترا تو میرے پاک نانے دی شکل ہے میں تے کو کیویں اجازت دیواں او جرا نانے دی میں کو منہ جاندی ہے میں تیرا چہرہ دیکھدا میری منہ لیویں دی اوے مسلمانوں توجہ کر میرے پیر حسین فرمایا ہے میرا اکبر میں تے کو کیویں اجازت دیواں الکتی بابا ٹھیک ہے میں ہم شکل پیمبرا میں نانے مصطفیٰ دی شکل بھی لیکن ایک گل یاد رکھو میدان احد دے اندر دین و حق دی سر بلندی واسطے اس نانے پاک نے اپنے دند مبارک شہید کروایا اج کیا تھی گیا ہم شکل پیمبر بھی ویندا پہ اج بابا میں کو اپنے نانے دی سنت عمل کیوں نہیں کرنے دے بابا او چادر او جے کو جناب والا دھون والی ڈاڈی فاطمہ تو زہرا ہے اج کیا تھی پیا ڈاڈی موجود کوئی نہیں اج جناب والا پھپھی زینب تم موجود ہے اے بھی انہاں دی دھی کیا تھی پیا اج اے میرا خون جوے سی او مسلمانوں نواسہ رسول جگر گوشہ بطول جب اپنے پتر دی اے پیاری گفتگو سنی حیران تھی گئی میرے پاک حسین فرمایا ہے میرا اکبر تیرے نیک ارادہ تے قربان ونجو مگر میں اپنے اکھاں دے سامنے اپنے جوان پتر دی لاش تڑپ دی نہیں دیکھ سکدا اے میرا لال پہلے میں کو انجن دے شہزادار کریں دے بابا اگر تسا اپنے اکھاں دے سامنے جوان پتر دی لاش نہیں دیکھ سکدے تا 18 سال دا کڑیل جوان ہی اپنے بڈھڑے پیو دے سال کنے دے تے نہیں دیکھ سکدا ابا حضور میں کوئی اجازت دے وہ اے ابا کدی یہ نہ ہوئے کہ امت ددیوں سی معاشرہ میدان لگ سیا عدالت ددی لگ سیا اگر اس دن نہ جان نہ مصطفیٰ اپنے دربار تمہیں کو دھکے دے کے کٹھریتا میں کن تیرے سا دادی زہرا پاک میں کو دے کے منہ چھپا
دیتا میں کیوں تے ویسا شیر خدا میں کو بغ دلی دیتا نے مارے میں کیوں تے ویسا اے بابا اگر اج تساں میں کو حق و صداقت دی حفاظت دی خاطر شہید تھیواں دی اجازت نہ دتی ممکن گال کل آن والے نسلاں تاڈے تے الزام لے سن جو کربلا دی سرزمین تے حسین اپنی بہن دے بال شہید کروائے اپنے بھرا دے بال شہید کروائے اپنے بھرا قربانیاں دتیاں مگر جرا پتر دیواری آئی اپنے پتر کو بچا گی دیسی اوے مسلمانوں میں قربان جاواں جرا یا گال سنیے سیدہ دلال امام حسین دی اکھاں چوں نیر لڑ پینی میرے پیر فرمایا میرا قبر اور میں تے کوئی اجازت کیویں دیواں تے کوئی اجازت دیواں دا حق تیری پھپھی زینب پاک کوئے ہاں تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت شہداء کربلا سبحان اللہ آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کرو اے او بی بی پاک ذرا توجہ کرو مسلمان اولاد والے بیٹھے ہو تاکو کیا پتا جو دین کیویں مل پئے دین سلام دے کعبے دی رکھی پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے لگے دادی بھین بھرا دے آدتی جوڑی بی بی چھت کیتے اور کتا فرش رنگین سجا دے اسلام دی چار دیواری وچ اور اج ہر مسلم آباد آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کرو ذرا میرے پاک حسین فرمایا میرا پتر اکبر تیری اجازت دی حقدار تیری پھپھی پاک ہے جیسے کو اپنے دیہاں دے چین قرار قربان کر کے تے کو پا لیا ہے اوے مسلمانوں توجہ کرو ذرا ایندا پس منظر سنو جدا یہ شہزادہ علی اکبر حضرت علی اکبر جم کیا ہے میرے پیر حسین سخی حسین سخاوت چلائی مدینے دے غربا جمع تھی گن مدینے دے مساکین جمع تھی گن اج میرا پاک حسین سخاوت پیا چلیں دائے کئی کو کپڑیاں دے جوڑے پہ مل دیں کئی کو پیسے پہ مل دیں درہم تے دینار پہ مل دیں ہر کوئی خوش تھی کہ واپس پیا بیندائے آخر دے اندر یا بی بی پاک تشریف گھنائی پر میں نے میرا مبارک ہوئی رب ہم شکل پیمبر پتر عطا فرمائی ہاں بی بی رب دا احسان رب سن اللہ عطا فرمائے بی بی پاک عرض کریں دیے میرا میں سنی میں اج تو سخاوت پیا کرے نائے ہاں بھین رب دیتی ہے میں سخاوت پیا کرے نا اللہ دے رستے جمال بیٹھا لٹے نا میرے پاک حسین جرا یہ گل کیتی بیوی پاک کریں دیے اور میرا ویر اج میں کو بھی کچھ دیویں آ میرا پاک حسین مسکرا کے فرمے دے میری تو اس گھر دی مالک جو منگ دی منگن دی لوڑ کوئی نہیں جڑی چیز تے ہاتھ رکھتا حسین دیون واسطے تیار ہے آؤ مسلمانوں بی بی پاک عرض کریں دیے میرا ویر جڑی شے منگا دے سے آج وعدہ کیتنی میں نبی دا نواسا زہرا دا لال ضرور دے سا وعدہ جو کیتنی سخی حسین ضرور دے سی توجہ ہے آؤ مسلمانوں بی بی پاک آ دیے او میرا ویر میں سونا چاندی نہیں منگدی مال و دولت نہیں منگدی میں زر نہیں منگدی اگر دیونا چاہ نہیں میں کوئی جمن والا اکبر دیتا سلمانوں میرے پیر فرمائے میری بھیڑ وعدہ کی تمی چاون میں جانا میرا رب جانے لیکن اے تارا سامیا کریں واپس بھی کرے سے اوے مسلمانوں بی بی پاک فرمی دیے اے میرا ویر اج گھٹی وینیا اے پنگوڑے دا مہمانے جدا واپس کرے سا کاری قرآن ہو سی
آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کرو، جڑا 18 سال بیوی پاک پالیا اکبر کو، ہن جڑا اکبر بیوی پاک دے خیمے دے وچ آیا ہے، بیوی پاک میں مصلی تے رب دی عبادت دے اندر مصروف ہے، ان کے قدماں تے ہاتھ رکھیندا ہے، الگتی پھپھی اج میں کوئی اجازت دے وا، بی بی پاک فرمے دیے میرا اکبر کیڑی شے دی اجازت پیا منگدا ہے، آدھے پھپھی جن تے اپنے بالا کو بھیجائی میں کو بھی اڑائی بنن دی اجازت دے دو۔ آؤ مسلمانوں جناب بی بی پاک سنیا اکھاں وچ نیر لڑ پینی، پر میں نے میرا اکبر میں اج تک تے کو ایک لحظے واسطے اپنے اکھاں کو دور نہیں کیتا، مگر اج ہمیشہ واسطے کیویں تے کو دور کراں، اتنا اچھا بی بی پاک بے ہوش تھی گئی۔ اوے مسلمانوں توجہ کر میرے پاک اکبر ون کے پھپھی دے قدماں تے سر رکھیا، جڑا ہوش آئے عرض کیتی اما جان مہربانی کرو اجازت ضرور دیو۔ آؤ مسلمانوں ذرا توجہ کرو، اجازت مل گئی، علی اکبر تیاری پیا کریں دا، کیویں تیاری کیتی مسلمانوں توجہ کرو، لشکر یزید پاسے پیا ویندا ہے، علی اکبر جڑا ہتھیار لے تلوار چاتی امیر حمزہ دا نیرا ہے، حضرت جعفر دی کمان ہے، بابا علی دی تلوار ہے، یہ ہاشمی شہزادہ جڑا ہر جناب والا جسم تے ہتھیار لا کے، اوے مسلمانوں توجہ کر ہن جڑا اپنے بھرا زین العابدین کو آخری بار ملن دے اندر آئے، خیمے دے اندر آئے، تے جناب والا حضرت امام زین العابدین بستر تے آرام فرمائے، بیماری دی وجہ تو نکاح دی وجہ تو جسم لاوے کلا چارے کھڑے نہیں تھی سکدے، جڑا اپنے ویر کو ڈٹھنے اکھاں وچ نیل لڑ پین، یہ اٹھن دی کوشش کرے نن مگر اٹھی نہیں سکدے۔ آؤ مسلمانوں علی اکبر خود بھرا دے قریب گن بن کے اندے اتے انہیں لیٹ گن، ایک بے دے جناب والا گلے لگ پہ رونے نہیں۔ اوے مسلمانوں توجہ کرو جنا بھرا کن جدا تھیوے کیا منظر ہوں دے، او شالا ٹوٹن نمان بھرا دے تے مکویں دی ساری آسے، اوے پتر نہ ہو میں نے دنیا تے ہوویں دے وقت بھی پاسے، تے شبیر کو اپنی عظمت دا ہویا اون ویلے احساسے، اور جدا یارویں ضرب تے شمر نے پچھیا او تیرا کن گیا ویر عباسے۔ بستے رہو، اللہ تعالیٰ کو سلامت رکھے، خوش رہو۔ مسلمانوں توجہ کرو، بڑا منظر اوکھا منظر پیش پیا کرے نا، حضرت امام زین العابدین اپنے بھرا کو مل دے پن، حضرت علی اکبر اپنے بھرا کو ٹہدا کھڑے، رج کے ایک دوجے دا دیدار پہ کریں، توجہ ہے۔ آؤ مسلمانوں توجہ کرو، اجائی اب جناب والا بھراواں دی ملاقات پہ تھی گئی، امر صاحب لین آواز دیتی، حسین اہل بیت دی غیرت کن گئی، نواز رسول علی اکبر دے سینے تے ہاتھ رکھیا، فرمایا میرا پتر وہی یزید لشکر ساری غیرت کو آواز پیا دیندا ہے، الکتی بابا جواب دے نہ بےمانا کو، اجا آل محمد دی غیرت زندہ ہے، علی اکبر جناب والا عابد بیمار کو چھوڑ کے ان معصوم اصغر دے جھولے دے قریب آیا ہے، آ کے جھوٹا دیندا ہے، اصغر کو گود چاہتا سینے لا کے پیرونے، اوے مسلمانوں 6 مہینہ دے لال بھی اپنی سکی ہوئی زبان کٹ کے دکھا دیتی، حضرت علی دے لال جناب والا اپنے پتر دی پشت تے ہاتھ رکھیا، علی اکبر دی طبیعت سنبھل گئی ہے، ہوں توجہ کرو مسلمانوں، پیو نے اپنے 18 سال دے جوان کو شہادت گاہ دی طرف بھیجن واسطے اپنے جناب والا ہتھاں دا سہارا دے کے جنا گھوڑے تے سوار کیتا ہے۔ مسلمانوں توجہ کر عاشق منظر کشی کی دیا دے، علی اکبر چڑھیا گھوڑے تے آن پی حسین رکابے، علی اکبر نے عرض کیتا میں کو پیو دا بہو آدابے، انہوں کر چڑھن گھوڑے تے
تے سردار نپن ارکابے شاہ فرمایا علی اکبر بچڑا تیرا چہرہ تکن ثوابے عید قصیدہ نعت قوالی اور تقریر سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں. شکریہ. خلافت نعرہ حیدری اور عبدالرشید حقانی صاحب. آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کر, بڑا اوکھا منظر. ہوں اگلے جملے تے توجہ کر. اگر تیرے دل دے اندر جناب والا محبت ہے, اگر تیرے سینے میں جناب والا گوشت والا دل ہے, توجہ کر مسلمان اولاد والے بیٹھے ہو. اوے مسلمانوں توجہ کرو, اج ساری اولاد کو ذرا کنڈا پڑ پوے. اوے پیو دی نیند اڈے گی, ماواں دے چین اڈے انکاری ریاض ہے. توجہ کرو, اگر اج تارے پتر کو نکا جہاں بخار تھی گئے, کئی راتی گزار دیتے ہوئے جاگ کے, ہوں ذرا توجہ کرو منظر کو یاد رکھ. کاری صاحبہ او کیڑا منظر ہو سی جدا حضرت امام حسین اپنا 18 سال دا گبڑو کڑیل جوان جدا اپنے اکھاں تو اوجھل کیتا ہو سی. اوے مسلمانوں ذرا توجہ کر, علی اکبر گھوڑے تے سوار تھی آئے, او منہ کیتا ہے مدینے دو, اکھاں تو نیر لڑ پے. میرا پیر فرمے دے میرا اکبر موت کو ڈر گئی ہے. آدھے بابا نہیں موت کو نہیں ڈر دو, اج بابا میں کو سورا یاد پیاں دیئے, اج میں کو سورا یاد پیاں دیئے. میں وعدہ کر کے آیا ہمیں ایک مہینے دے بعد آسا تے کو گھنوے سا. بابا میں وعدہ پورا نہیں کیتا, او میرا رستہ دے دیو سی, او میرے رستے تکیں دیو سی, او میرا انتظار کریں دیو سی. آدیو سی وہ اکبر میں کو گھنن کیوں نہیں آیا, اجا تک میرے ملن دی امیداں کریں دیو سی. بابا لوگاں کو میرے پتے پوچھ دیو سی, اے بابا ان کو کیا خبر جو دشمنا سا کو مہلت نہ دیتی. اے ابا میں جڑا وعدہ کر کے آیا ہمیں میں وعدہ پورا نہیں کر سکیا. اے بابا میری بھیڑ دو پیغام پہنچا دے بھی ہن قیامت دی میلے چھیسنیا. ہن ذرا توجہ کر مسلمان توجہ کر. ایویں جناب والا ہاشمی شہزادے گھوڑے کو چلن دا جڑا حکم دیتا ہے, ایویں گھوڑا چلن والا ہے. ہن چھوٹی جی بچی بھیڑ سکینہ سامنے آئی. میرا پیر اکبر فرمائے میری بھیڑ وجہ کیا ہے, سامنے کیوں آئی ہے, رستہ کیوں روکی آئی. عرض کریں گے میرا اے میرا ویرا وجرا بھیرا گھوٹ بن کے گھوڑیاں تے سوار تھی نے. اور بھیڑی جنابے والا آ کے جنابے والا پلو بدھینے بھیرا ودھایا دینے نے کو انعام دیویا. اج تو بھی گھوٹ بن کے گھوڑے تے سوار تھی ہیں, میں کو انعام دیویا. علی اکبر دے اکھاں وچ نیر دے قطرے آ گئے, ہنجوں دے قطرے ڈھٹھن دی بھی سین دے دامن تے آپ. توجہ مسلمانوں, بیوی پاک آجے میرا ویر اے کیا ہے, فرمایا میری ویر اے تیرا انعام ہے. ہوں ذرا توجہ کرو مسلمانوں, ہاشمی شہزادے میدان جنگ وچ تیاری جنا کیتی ہے. توجہ گھر وچ حشر برپا ہے. اوے مسلمانوں ہم شکلے پیمبر پیا ویندا ہے, دیکھو دیکھ کے ہر کوئی دیکھے آتے منہ لہ وننا. او مسلمانوں توجہ کر اجا یہ دردناک منظر ختم نہیں تھیا. لشکر شدید کو والا آواز یہ حسین موت کو ڈر گئے ہو, اور یہ آواز سننا ہاشمی شہزادے صدائے نعرہ تکبیر بلند کیتا ہے. اوے مسلمانوں کربلا دی سرزمین گونج گئی. اوے جڑا یہ سنا ہم شکل پیمبر 18 سال دا کڑیل جوان میدان کربلا دو روانہ تھے. کربلا دا میدان چمک پیا ہے, زلف عنبرین کوفہ دا میدان مہک گیا ہے. رخ پر نور دی زیاد نال خاک کربلا دے ذرے چمک پے. حسن مرتضی دی تصویر دے اگو فسق و فجور دیاں صورتاں تھرا گئیاں. جمال مصطفیٰ دی تنویر دے اگو کفر و باطل دے پتلے ڈھائے پے. توجہ ہے آؤ مسلمانوں, ہن ہاشمی جوان جنا لشکر یزید دے سامنے گیا ہے تے بن کے فرمائے نے علی اکبر ہے میرا نام, دادا مرتضی میرا. آپ سبحان اللہ.
اچھا کو سبحان اللہ. اللہ تعالیٰ کو سلامت رکھے. توجہ کر, حضرت علی اکبر کربلا دی سرزمین تے ون کے اپنا تعارف کروائے. کیڑا تعارف؟ توجہ آکو سبحان اللہ. علی اکبر ہے میرا نام, دادا مرتضی میرا, سخی لجپال کا بیٹا ہوں, نام مصطفیٰ میرا. علی اکبر ہے میرا نام, دادا مرتضی میرا, سخی لجپال کا بیٹا ہوں, نام مصطفیٰ میرا. شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے. اب سبحان اللہ. اکو واہ واہ حسین, واہ واہ حسین. شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے, زمین والے فلک والے مکانوں لا مکہ والے, زمین والے فلک والے مکانوں لا مکہ والے. حضرت علی اکبر بن کے اپنا تعارف کرایا. امر سعد نے علی اکبر دا جاہ و جلال ڈٹھے, نعرہ حق پرست سنے. توجہ ہے, تو ظالم عہد اکبر اپنی اٹھ دی ہوئی جوانی دے ترس کھا, اپنے آپ کو موت دے حوالے نہ کر. میکو تے کو دیکھ کے ترس پی آندے, وہیں اپنے پیو کو آکھ امر سعد میں کو معاف کر دیتے, میں کو چھوڑ دیتے, جا سارے کو لا پانی دے مشکیزے ملسن, عیش و آرام ملسن. ظالم جنہ یہ گال کیتی ہے, ہاشمی خون جوش دے اندر ہے. آپ نے فرمائے توجہ ہے, تھاکتا نہیں لے گئے. اللہ اللہ نبی کریم دے دیوانی ہو, توجہ فرماؤ, توجہ فرماؤ. حضرت علی اکبر جناب والا سامنے گن, امر سعد نہیں دے اکبر سارے پاسے آویں آتے کو پانی دے مشکل ملوے سن, ایشو آرام نہیں مل سیا. امر سعد دی گستاخی تے ہاشمی خون کھول گیا ہے. گھرج کے بولے دے او دنیا دے بدلے دین دا سودا کرن والے کمینے آ, اور سن غور دے نال سن, تو عاشق رسول دا پتر ہے, اور جے میدان احد دے اندر ناموس اسلام دی خاطر, حفاظت رسول دی خاطر, اور پہلا تیر لشکر کفار سے چلایا, لیکن تو او بدبخت ظالم انسانی دین دے باکو جانن واسطے, اور چمنستان زہرا کو پامال کرن واسطے, اور پہلا تیر حضرت امام حسین سے چلایا. اے ٹھیک ہے تو جنتی پیو دا جہنمی پتر ہے, لیکن یاد رکھ ہوں بھی وقت ہی اپنے پیو دے نقشے قدم تے چل, سارے دامن کو تھام گن, تیری غلطی معاف تھی ویسی. اور ہوش کر, حق و باطل دی پہچان کر, اسلام و کفر دے فرق کو سمجھ گن. حسین تے یزید دے درمیان فرق کر چا. اگر تیرا خیال ہے جو تجھے چمکدا ہویا تلواراں دیکھے, اور سارے سر جھک ویسے, تیرا غلط ارادہ ہے. اگر تیرا گمان ہے اور پانی دے چند قطرے دی خاطر حیدر کرار دا پوترا یزید دی بیعت کرے سی دا بکواس ہے. اوے ظالما یاد رکھ, تو دنیا دے سارو سامان دے عوض اور میری دولت ایمان نہیں چھک سکدا. موت دا خوف دیوا کے میں کو حق دے رستے تو نہیں ہٹا سکدا. او مسلمانوں توجہ کرو, توجہ کرو جڑا حضرت امام علی اکبر جناب والا بن کے انہاں کو خطبہ دیتا, انہاں کو الحمد و نصیحت کی تھی, مگر جنہ دے دل سننا قصت قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ, اور انہاں دے پتھر دل بن گئے, انہاں دے جناب والا اکھاں دے پردے آ گئے, اور دنیا دی لالچ وچ اندھے تھی گئے, انہاں کو حق نظر نہ آیا. اوے مسلمانوں قرآن دا فیصلہ ہے, جڑا انسان لالچ چاونے وال کوئی شے نظر نہیں آندی. توجہ ہے, آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کرو. علی اکبر دی اس ایمان افروز تقریر کوفیاں دے دل ہلا دیتے, حیرت نال ایک دوجے دا منہ پہ تکینے. امر سعد خود بھی گھبرا گیا ہے, کہیں کو سامنے آوان دی ہمت نہیں ہوئی, وہ جڑا کوئی مقابلے وچ آوان دی جرات نہیں کر سکیا. شہزادہ علی اکبر توجہ مسلمانوں 18 سال دا کڑیل جوان ہے, اور تیری دا پیاسا بھی ہے, سدنا کولو چور بھی ہے, لیکن
جناب والا یہ گھوڑے کو جنا دوڑائے سی لشکر یزید دے اندر گیا ہے کئی جناب والا یزیدی قتل کیتے سی اور کریں سجے جو تلوار چلائیے سی یزیدی کٹی دے پن اور کریں کھبے چلائیے سی جناب والا یزیدی کٹی دے پن اوے مسلمانوں توجہ کرو ہن جناب والا دہنی تتائے توجہ مسلمانوں سورج اپنی آب و تاب دے اندر ہے ہن جناب والا جڑا پیاس لگی ہے انہیں گھوڑے کو واپس دوڑائے نے اپنے ابے دے قدماں تے سر رکھے عرض دی بابا پانی بابا پانی بابا پانی میرے پیر فرمایا میرا اکبر میں ساری زندگی تیری ہر خواہش کو پورا کیتا ہے مگر اج تیرا ابا تیری خواہش پوری نہیں کر سکتا میرا اکبر صبر کر جا ہن صبر کرنا تیرا کم ہے کیونکہ اللہ فرمائے ان اللہ مع الصابرین رب دا قرآن چنگا لگے آکو سبحان اللہ آؤ مسلمانوں میرے پیر فرمائے اکبر اج صبر کر اگر میں چاہواں اگر جنت تو جوڑے منگا سکدا اج کربلا دی سرزمین تے پانی دے فوارے بھی چلا سکدا لیکن مسلمانوں میرا پیر فرمائندا ہے اکبر اج صبر کرنا ہے اج صبر کرنا ہے خبردار صبر دا دامن نہ چھوڑی اوے مسلمانوں توجہ کر میرے پیر فرمائے اکبر ہن میری زبان چوس گھن حضرت علی اکبر جڑا اپنے ابے دی زبان منہ وچ گدی ال کہندے وہ بابا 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 تیری زبان تا میرے کولوں بھی زیادہ خوش کے میرے پیر دے اکھاں وچ نیر لڑ پن شاباش دتی نے آپ نے فرمایا میرا پترا ون کربلا دی سرزمین ادے بابا اگر میدان دے اندر کوئی غلطی تھی گئی ہوئے معاف کر دیوائے فرمایا میرا پترا تیرے اسم عزم و استقلال تے قربان ونیا وہ تیرے اس نرالے انداز جنگ تے قربان ونیا ون امر ساد لین کو علی دے خون دا جوش رشاد ساڑے انہا کوٹیاں کو شمشیر حیدری دے جوہر دکھا دے ون انہا یزیدیت کو حسینیت دا راز رساڑے اوے مسلمانوں والجرہ واپس آیا ہے والجرہ تلوار چلائیے ایک وار دے اندر 12 یزیدی جہنم میں واصل تھی گئے او مسلمانوں ذرا توجہ کرو او کریں تلوار دے جوہرن او کریں نیزے دی ضربے او مسلمانوں بڑے بڑے بہادراں دے حوصلے ٹوٹ گئے بڑے بڑے بہادر جناب والا دل چھوڑ گئے امر سعد لین طارق بن شیخ جڑا بڑا پہلوان ہے ادے بڑے شرم دی گال ہے اہل بیت دا ایک جوان ہے اساں ہزاراں تے غالب پیاں دے اگر کو تھوڑی جی مہلت دتی گئی اساں سارے کو میدان چھوڑ کے بھجنا پہوے سی او مسلمانوں ہوں ذرا توجہ کرو بے ایمان کو لالچ دیتا ونس یزید دے باغی حسین دے پتر کو قتل کر کے او نہیں آدھے میں نہیں ویندا آدھے تو بن میں تے کو موصل دی حکومت گھندے سا طارق بن شیخ آدھے جناب والا توجہ کرو او نہیں آدھے میں نہیں ویندا میں کو ڈر پیا لگ دے میں اہل بیت دے لال کو قتل بھی کراں اپنی عاقبت بھی خراب کراں مگر تو اپنا وعدہ پورا نہ کرے او میری نہ دنیا رہے نہ دین رہے او جناب والا امر سعد لین اپنی انگوٹھی کو دیندا ہے مندری دیندا ہے آدھے ایک دن زمانہ دے طور تے اگر تس جوان کو بن کے شہید کرا سے میں تے کو موصل دی حکومت گھنوا دے سا اوے مسلمانہ دنیا دے لعنت وچ ظالم لین نیزا چاہ کے سامنے آیا ہے ادوی ہاشمی خون جوش دے اندر ہے اس بے ایمان نے آندے نیزا مارے علی اکبر نے نیزا روکیا ہے اس دے سینے تے الجا وار کتنے ڈھٹے بے ہوش گھوڑے دے زمین تے آیا ہے آپ نے بڑی بہادری دے نال ہوشیاری دے نال اپنے گھوڑے دے جناب والا چارے پیر چاہتے اس ظالم کو پیرا تلے کو چل لیتا او کو جناب والا لتاڑ کے اگھا چل گیا اوندا ایک پتر آیا ہے او کو بھی جناب والا واصل جہنم کیتا ہن جناب والا اوندا دوجا پتر آیا ہے او کو بھی واصل جہنم توجہ ہے آؤ مسلمانوں توجہ کرو آؤ جناب والا جنا او کو بھی واصل جہنم کیتا ہن شہزادے نے اون دی اکھ وچ نیزا مارے اون دی اکھ نکلی اجا سنبھلن تے نہ
فرمایا ہاوار کتنے تلوار نالوں دے دو ٹکڑے کر دیتے نے ہاشمی جوان نے کوفیاں دے دل ہلا دیتے امر سعد کم گیا ہے اندی شورا شجاعت جناب والا بہادری دے زہرا پاک خوش ہے اللہ کے کائنات فرمائے میرے جنت جہورا جی مولا آج جنت دے دروازے کھولو آج دیکھو ہم شکل پیمبر میرے سونے نبی دی شکل والا جوان کیویں بہادری دے جوہر کھڑا دکھیندا ہے اوے مسلمانو جنت دے حورا بھی حیران آؤ مسلمانو اس جناب والا بہادری دے زہرا پاک خوش ہے انداز جنگ تے علی پاک حیران مصطفیٰ جھوم دے کھڑے نی روح فطرت پکار اٹھئے مرحبا اکبر آگو سبحان اللہ آگو سبحان اللہ آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کرو علی اکبر انہیں تارا دم تھیون واسطے ول میدان کارزار کو نکلا ہے اپنے ابے دے قدماں تے بوسا دیتے سی آدھے بابا بابا پانی اج بابا پانی ملیا اے بابا پانی دا ایک قطرہ مل ونیا قسم رب ذل جلال دی اج اگر ایک قطرہ پانی دا ملیا انہاں کوفیاں کو دسا دیواں جو جنگ کیویں کری دیے آؤ مسلمانوں میرے پاک علی جلال حضرت امام حسین فرمایا ہے اے میرا لالا میں کو یقین ہے تو سارا کچھ کر سکتا ہے مگر اج صبر دکھاونے اسا صبر دکھاونے اسا جنگ نہیں کرنی توجہ ہے آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کر میرے پاک حسین فرمایا ہے میرا اکبر دیکھ اج اما زہرا دامن پھیلا کے تیرے انتظار دے اندر ہے حضرت علی پاک بھی جناب والا بہواں کھول کے تیرے انتظار دے اندر نانا مصطفیٰ اپنے ہتھاں دے اندر حوض کوثر دے جام چاہ کے کھڑا ہے آؤ مسلمانوں شہزادہ ول واپس آیا ہے آ کے لشکر تے حملہ کیتا مسلمانوں حملہ ایو جیاں لشکر یزید دے پیر اکھڑ گئے لاشاں تو لاشاں پیا ڈھانے نو توجہ کرو مسلمانوں میرا پیر ایویں خیمے دے نال کھڑ کے اپنے پتر دا انداز جنگ پیا دہدا ہے تے آدھا کھڑے بابا میرا اکبر بابا میرا اکبر توجہ ہے آؤ مسلمانوں ہوں ذرا توجہ کر جنا ظالمہ ڈٹھا ہے کو جوان نہیں پیا رکتا ہوں ظالمہ نے میٹنگ کی تھی امر صاحب لین ایک مشہور شاہ سوار ہے اور محکم بن طفیل بن نوفل کو 1000 بہادراں دا جناب والا لشکر دے کے آدھے ون اندے مقابلے وچ کو ختم کر دیو او ظالم جنا سامنے آیا ہے آدھے وہ اکبر میری شاہ سواری دی دھوم شام و عراق دے اندر ہے آپ نے فرمایا وہ ظالمہ تو نہیں جاندا میری بہادری دا چرچا زمین و افلاک اندر ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شہادت امام علی اکبر شہادت امام علی اکبر سبحان اللہ سبحان اللہ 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 نبی کریم دے دیوانے او توجہ فرماؤ آپ نے جنا تلوار چلائیے اوہ جے جوہر دکھائے نہیں یہ جے جوہر دکھائے نے بہادراں دا اے دستہ بھی پچھا ہٹا تے مجبور تھی گیا ہے آپ لشکر دے درمیان دے اندر ہیں ہون جناب والا کریں تلوار دی کٹے کریں جناب والا نیزے دی جنبشی یہ حضرت علی اکبر جناب والا بہادری دے نال بڑے انداز دے نال جنگ پہ کریں اوے مسلمانوں ہوں ذرا توجہ کر جملے بڑے آخری دے بڑے پیارے جملے نہیں اللہ رب العالمین سمجھان دی توفیق دے آؤ مسلمانوں ایک ظالم ابن نمیر نے آ کے دھوکہ دیتا ہے دھوکے دے نال ظالم آ کے نیزہ ماریا ہے توجہ مسلمانوں جنا نیزہ مرے دا علی اکبر دے سینے دے پار ہویا ہے آپ نے فرمایا یا ابا درکنی اے بابا بابا میں کو سنبھال بابا میں کو سنبھال اوے مسلمانوں کو ذرا توجہ کر ہن جڑا امام علی اکبر گھوڑے دی زین تو زمین تے آن لگے اوے مسلمانوں او کیڑا منظر ہے توجہ کر ایویں لگدا ہو جویں چوڑویں دا چند جناب والا پی اللہ دا ہے اوے مسلمان ذرا توجہ کر طوفان دے وچ جویں درختاں تو تے پھل ٹوٹ کے خاک تے ڈھاندا
اکبر امت لہایا ہے اوے پیو ڈٹھا ہے دین تو لہاندا اوے مسلمانوں توجہ کرو توجہ کرو اوے مسلمانوں ذرا توجہ کرو اس پیو دا کیا حوصلہ ہو سی او جے سامنے 18 سال دا کڑیا جوان پیاویں دا ہوئے ہن ذرا توجہ کر میں بل پیا پڑھ دیں جملہ اللہ سمجھاں دی توفیق دے آؤ مسلمان توجہ کر طوفان دے وچ جویں درختاں تو تے پھل ٹوٹ کے خاک تے ڈھاندا یہ اکبر امت لہایا ہے او پیو ڈٹھا ہے دین تو لہاندا ہوے پتر دے سینے پھل برچھیدا تے پیو کرسیاں تے نہیں بہدا اے ودا پوچھ دے پتر دے قاتل تو اوے میرا اکبر نظر نہیں آندا اوے مسلمانوں توجہ کرو جرا میرا پاک حسین دا لال حضرت علی اکبر چودھری دا چند جناب والا اوے آب و تاب دے نال چمکن والا سورج جرا او مسلمانوں سی تو زمین تے آیا ہے توجہ کر اولاد والے توجہ کر اوے مسلمانوں میرا بڑا اوکھا منظر ہن توجہ کر میرا پیر اکبر کی زین تو زمین تے آیا ہے خورشید شبیر دے بیڑے دا خورشید شبیر دے بیڑے دا تے دوپہر تو پہلے ڈھل گئے آیا زلزلہ عرش بری اتے او کل طبق زمین دے ہل گئے ہائی کہر دی گرمی بچ کربل دے تے شبیر کی مقتل گئے حیران ہمیں چا اکبر کو او کیویں بھین دو جیندہ ول گئے آ مسلمانوں وقت نہیں توجہ کر ہن تے گزرے بڑے پیارے جملے دیونا چاہنا مسلمانوں توجہ کر انہاں کو اپنے دامن وچ لپیٹ گھن اور اج اگر تیری اکھ وچ ہے کہاں جو ٹھے بھئی رب قبول جگی دی بگڑی بن پوسیا اوے مسلمانوں میرا پیر جلدی دے نال اپنے پتر دی لاش دے قریب آیا ہے ہن مسلمانوں آ کے اپنے پتر کو ڈٹھے نے حضرت علی اکبر نے اکھاں کھولیاں عرض کیتی بابا ہن تا راضی آئی میرا پیر رو کے فرمے دے بہو اوکھا آیا لاش تیری تے اے اکبر پتر جوانے مسلمانوں دعا کرو اللہ کہیں کو جوان پتر دی موت دا صدمہ نہ دے اوے مسلمانوں میں کو جملہ یاد پیان دے توجہ کر آؤ مسلمانوں او جتا پٹی بھا دی بلدی ہے ایسے کاندہ اونجا کو اللہ پتر جوان دی موت دا صدمہ تے نہ دے وے کہیں پیو ماں کو او جڑا صبرہ دا سلطان آئی تے کھڑا دے اکبر دی ماں کو اے میں کو باج اکبر کچھ نہیں رسدا خط کون دے وے سغرا کو توجہ کر مسلمان میرا پیر علی اکبر دی لاش تے آیا ہے پر میں نے میرا اکبر حال سناویا ادے بابا ہن تارا دیے میرا پیر فرمیندے اکبر بہو اوکھا آیا لاش تیری تے اے اکبر پتر جوانے میں جاندا جے دین تو لتھے میرا لا دے دا مہمان او میرے نال اللہ تیرا بڑھڑا پیو تے کرم تے احسان تیری لاش خیام دا نیوڑی ہے تیرے پپیاں دا فرمان او مسلمانوں میرا پیر اکبر کو چیاں دے ہن جڑا خیمے دے قریب پیاں دے ادے بابا میری
دی آخری خواہش میں کو میری بھین سغرا ملا دے اور بابا میری بھین تانگا تنگیں دیو سی میرے پیر میں انگلی دا اشارہ کیتے پر میں نے میرا اکبر نگاہ کر آدھے بابا بابا میری بھین نظر نہیں آگی بابا بھین نظر نہیں آگی میں کو نانے دارو راہندہ پیا نظر آ رہے بابا میں کو نظر نہیں آدھی فرمایا ول دیکھ آدھے بابا میری بھین میں کو نظر آ گئی میرے پیرے کڑ کڑ کے بیٹھی آدھی میں اکبر ہونتا نقش قدم بھی مٹ گئے اور تیرے مٹ گئے نقش قدم وے اکبر اور میرے اکھیاں لایا ساون جیدی دا تو ٹریاں اکبر میں کو وہرایا دیکھاون اور شام دے ویلے شہر دیا دایاں کہ جدا آگیاں بال کھڑاون اور دیکھ کے بھائیاں موئی میں کو پیویں دیا ویر لکاون اوے مسلمانوں میرا پیرا دے پتر دے گی دے آدھے بابا میری بھیڑیوں بیٹھی آدھے یہ پکھیاں رخ بدلایا اوے اکبر نہیں آیا او مسلمانوں جڑے پکھی سویر گٹرے نا شام کو واپس ول ونجے نا بیوی پاک آدھی اوے پکھیوں تو سوال آیا میرا اکبر نہیں آیا رخ بدلایا اکبر نہیں آیا ہم رو وقت نبھایا اوے اکبر او مٹ گئے ویر نقش قدم دے اکھیاں لائے ساون غم دے منہ جا مار مکایا ہوئے اکبر نہیں آیا ہمیں وعدے چن ستویں دے اور ڈھل گئے سائے ہن اٹھویں دے تہاویں ہے مکلایا ہوئے اکبر نہیں آیا آؤ مسلمانوں ہن ذرا توجہ کرو آخری جملے آؤ مسلمانوں میرا پیر حسین اپنے پتر دی لاش کو چیاں دے اور ذرا خیمے دے قریب آیا ہے اولاد والے توجہ کرو میرا پیر اکھاں وچ نیر وہیاں دے تے میرے پیر فرمایا خیمے والوں کو کیا فرمائے نے توجہ کر او جے ملنا ہوئے میرے اکبر کو تے آؤ جلدی جلدی آؤ ہن نہیں بچدا میرا نور اکھی دا میرے پتر کو آگل لاؤ منہ دیکھ گنا میرا بھیڑا ساریاں تے میں کو آن کری پر چاؤ کہ میں سہ سکدا آخر پیوہاں میں اندے ہاتھ تے پیر بناؤ آؤ مسلمانوں توجہ کر ذرا جملہ سن اوے مسلمانوں اج جناب والا کئی دا پتر جوان فوت تھی ونے خدا نہ خاصا پیو بڑا پریشان ہوندے رومن نال وپار ہوندے توجہ کر مسلمان ہے دستور زمانے دا تے پیو پتر دی لاش نیچے دا بل فرض جے چامڑی پیوی ونے کمب کمب کے ہاتھ ہلے دا ایک پیو ہے جڑا وچ کربل دے تے ودا پتر دی لاش گلیں دا اور جدا لب پئی ہے سنس منہ چمیاں بیٹھا جگر تے بوسے دیندا مسلمانوں توجہ کرو جنا خیمے دے اندر علی اکبر دی لاش گئی ہے آخری جملہ توجہ کر مسلمان متا تیری اکھ وچوں ہنج ڈھے پوے بگڑی بن پوے اوے مسلمان بڑا پیارا جملہ ہن بھین سامنے آئی ہے جنا لاش ڈٹھے سی رو کے آدھی میرا ویرا تو ایندا پے میں کوئی دا کون دے سی سال دے بعد جو عید آندی تے بے بھیڑی تانگ تگے دے قسمت والیاں بھیڑی کو آویرن عیدہ دے دن او جنا بھیڑی دے مرا ویر میں دے او تارو دیا عمر نی بھیڑ میں پوچھدا انہاں بھیڑی تو او کی عید
کریں دل. اوے مسلمانوں توجہ کرو ذرا. امام علی اکبر دی لاش خیمے دے اندر گئی ہے, ایک حشر برپا ہے. میرے پیر حسین فرمایا میرا بھیڑا صبر کرو, صبر دا مقام ہے. اللہ فرمائے انما یوفی الصابرون اجرهم بغیر حساب. صبر جنہاں دے پلے ہوندے رب انہاں دے رلے ہوندے. حضرات محترم بڑی مشکل دے نال میں پڑھے, میں محبت نال پڑھے, محنت نال پڑھے, تساں محبت نال سنے. اللہ قبول فرماوے. مزید قصیدہ نعت قوالی اور تقریر سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں. شکریہ.